فی مقام آخر ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما اللہم صلی علی سیدنا مولانا محمد واصحاب سیدنا مولانا محمد وبارک وسلم وصلی علیہ الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ الصلاۃ والسلام علیک یا سیدی یا حبیب اللہ الصلاۃ والسلام علیک یا رحمۃ للعالمین وعلی آلک واصحابک یا امام الانبیاء والمرسلین۔ اللہ تبارک و تعالی دی حمد و ثنا حضور سرور کائنات منبع جود و سخا پیکر لطف و عطا آفتاب خدا احمد مجتبیٰ حضور محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی بارگاہ بے کس پناہ دے اندر ہدیہ درود و سلام پیش کرن تو بعد اللہ تعالیٰ نے قرآن شریف دے اندر رمضان شریف دی فضیلت دے وچ کئی متعدد مقامات دے اتے آیات دا نزول کیتا ہے۔ متعدد مقامات دے وچ قرآن شریف دے اندر رمضان شریف دی فضیلت مختلف طریقاں دے نال انداز دے نال اللہ تبارک و تعالیٰ نے لوگاں نو سمجھائیے، جس دے وچوں ایک اے بھی اللہ تعالیٰ نے فرمایا کہ قرآن شریف دے اندر اللہ تعالیٰ نے فرمایا کہ رمضان شریف دی شان بہت زیادہ ہے۔ کیوں؟ شہر رمضان، اس واسطے کہ رمضان شریف دا او مہینہ ہے الذی جس کے اندر فیہ القرآن میڈا قرآن نازل تھی ہے، یعنی قرآن دی جڑی نزول والی مقصد ہے کہ صورت ہے وہ اللہ تبارک و تعالیٰ نے قرآن شریف نو نازل اس رمضان المبارک دے مہینے دے وچ کیتا ہے۔ تساں آکھسو قرآن شریف دا 23 سالاں دے وچ کم و بیش 23 سالاں قرآن شریف نازل تھے ہے، 23 سالاں بد رمضان شریف دا تے ہکو مہینہ ہے، وقت قرآن شریف رمضان کنجے نازل تھے، حالانکہ قرآن شریف تا 23 سال کو لگن۔ جس وقت ضرورت کون دی آئی، جس آیت دی اللہ تعالیٰ او آیت نازل کر دیندا آئی، جنگ دے موقع دوتے جنگاں دی آیت، فدیہ دے موقع دوتے فدیہ دی آیت، مدینہ شریف دے وچ سورت جڑیاں نازل تھیاں او مدنی سورتاں، مکہ دے وچ کچھ نازل تھیاں او مکی سورتاں، حج دے موقع دوتے نازل تھیاں او حج دے احکام، نماز دے احکام، 23 سال لگن، 23 سال بت ایک رمضان دے مہینے چ قرآن کنجے نازل تھے ہے۔ اس دا مفسرین جواب دیتا ہے کہ قرآن شریف جڑا رمضان شریف چ نازل تھی ہے، اس دا مقصد اے وے کہ اللہ تبارک و تعالی نے لوح محفوظ تو عرش تو قرآن شریف نو اسمان دنیا دے اتے جڑا نازل کیتا ہے وہ رمضان شریف دے مہینے دے وچ اکٹھا کر چھوڑا ہے۔ لوح محفوظ تے قرآن شریف مکمل ہائی اتھوں چاہ کے اسمان دنیا یعنی جڑا اسمان نظر آندا ہے پہلا اسمان ادھے اتے اللہ تبارک و تعالی نے یک لخت رمضان شریف دے وچ نازل کر چھوڑا ہے، وت اسمان دنیا تے پہنچ گیا۔ ہن اگاں ترتیب مطابق وت اسمان دنیا تو اگاں ترتیب مطابق وت آیتاں نازل تھیندیاں رہیاں، پچھو تا اٹا آ گیا مرکز دے اتے کٹھا، وت اگاں ایستا تقسیم تھیندا رہ گیا، پچھوں اتوں آ گیا قرآن اسمان دنیا دے اتے، وت اگاں جویں ضرورت پوندی رہ گئی ایستا آیتاں دا نزول تھیندا رہ گیا۔ 23 سال لگ گئے اسمان دنیا تو قرآن شریف نو مکمل تھیون دے وچ، تے پچھو جڑا نزول تھی ہے شہر رمضان الذی انزل فیہ القرآن،
او قرآن جڑا نازل تھی ہے عرش تو اسمان دنیا دے وچ اسمان دنیا دے اتے او کیڑا مہینہ آئی او رمضان المبارک دا مقدس مہینہ آئی اے اصل اس آیت دی تفسیر اور اس آیت دی اے وضاحت ہے اس واسطے رمضان المبارک دے مہینے دے بہت زیادہ آداب بیان کیتے گئے ہیں کہ رمضان شریف دے وچ چونکہ قرآن نازل تھے ہے اس واسطے اس دے آداب اللہ تبارک و تعالی نے بہت زیادہ بیان کیتے ہیں رسول اللہ علیہ السلام نے رمضان المبارک دا بہت زیادہ خیال کیتا ہے شعبان دے مہینے دے وچ آپ صلی اللہ علیہ وسلم نے اپنی چادر تہ بند حضور چادر بندیاں چادر آپ نے کس کے بدھی چا حضرت عائشہ صدیقہ نے عرض کی تھی یا رسول اللہ ایڈی چھک کے کیوں چادر بدھی نے حضور نے فرمایا تین نہیں پتہ رمضان شریف آندہ پہ ہے اس واسطے سان پوری تیاری کر گھننی چاہیے دیئے تو حضور صلی اللہ علیہ وسلم پوری تیاری کر گھندیاں کہ رمضان شریف آندہ پہ ہے اسائیں تیار کھڑے ہیں اسائیں تیار ہیں اسائیں کوئی سست نہیں اسائیں اپنی کمر کس گدیے چادر اسا اپنی کس کے باندھ چھوڑیے اس واسطے کہ بندہ جس وقت چل دے تے سفر چوکھا ہوئے وقت بندہ اپنی چادر نو پرانے کیا جی لوگ او کس کے باندھ گندیاں بھئی سفر دو تے ویندے پہ ہیں کس کے باندھ گنو فرمایا رمضان آندہ پہ ہے کس کے چادر باندھ گنو اس واسطے حضور صلی اللہ علیہ وسلم رمضان شریف دا باقاعدہ طور دوتے خیال رکھ دیان حضور صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ اگر کوئی بندہ اپنے دل دے بارے یہ معلوم کرنا چاہتا ہے کہ میرا دل صاف ہے یا میل ہے میرا دل ٹھیک ہے یا غلط ہے میرا دل درست ہے یا درست نہیں میرا دل رحمان علیہ پاسے ہے یا شیطان علیہ پاسے ہے کوئی بندہ اگر پتہ کرنا چاہتا ہے تو حضور صلی اللہ علیہ وسلم نے ایک ترائے چیزاں دا پیمانہ سن دے دیتا فرمایا اگر تو اپنے دل دا پتہ کرنا چاہتا ہے تو پھر آپ نے فرمایا اطلب قلبکا اند ثلاثت موادیا ترائے مقامات دے ہوتے اپنے دل دی پہچان تو کر سکتا ہے ترائے جھائیاں دے ہوتے اپنے دل دی پہچان تو کر سکتا ہے ترائے مقام دے ہوتے تن پتہ چل ویسی تیرا دل کیڑے پاسے زیادہ میلان رکھ دے شیطان دی طرف یا رحمان دی طرف نیکی دی طرف یا بدی دی طرف اچھائی دی طرف یا برائی دی طرف ترائے مقام تے اپنے دل نو جانچ پڑتال بہتر طریقے دے نال تو کر سکتا ہے الاولو عند سماع القرآن پہلی چیز کیڑی ہے کہ پہلی چیز عند سماع القرآن قرآن جلے پڑھی دا پیوے قرآن تراویاں دے اندر یا اگے پیچھے قرآن جس وقت پڑھی دا پیوے نماز دے اندر جڑی جہر علی نماز ہے صبح مغرب عشاء عند سماع القرآن قرآن جلے پڑھی دا پیوے اس لئے اپنے دل دی کیفیت دیکھیں کہ اگر دل تیڑا لذت پکڑ دا پیے چاس پکڑ دا پیے محظوظ تھین دا پیے تو وقت سمجھ گنے تیرے دل دی رغبت شیطان علیہ پاسے نہیں بلکہ قرآن تے رحمان علیہ پاسے جلے قرآن پڑھی دا پہ ہوئے تے اگر بندہ آکے قرآن پڑھی دا پہ ہے کیلے مکسی کیلے گھر ویسوں کیلے جان چھٹ سی تو وقت سمجھ گنے کہ تیرے دل دے اندر رول ہے عند سماع القرآن قرآن پڑھی دے وقت دل دا پتہ چال ویسی ایک دوسرا حضور صلی اللہ علیہ وسلم نے مسئلہ بالکل ظاہر تے باہر کر چھوڑا مسئلہ بالکل کھول کے رکھ چھوڑا دوجا فرمایا فی مجالس الذکر ذکر دی محفل دے اندر اللہ والا دی محفل دے اندر اگر تیڑا روح کرے کہ میں بیٹھا راما دل تیرا کرے کہ محفل چل دی راوے
تو سمجھ گئے دل صاف ہے، دل ستھرا ہے. یہ دوسرا پیمانہ حضور نے دسا دیتا. تے تیسرا تے آخری پیمانہ حضور صلی اللہ علیہ وسلم نے بالکل مسئلہ کھول دیتا. فرمایا فی خلوت، علیحدگی دے اندر، یہ لے لگوں میں علیحدگی دے اندر، خلوت دے اندر، یہ لے اکیلا ہوویں. وات بھی تینوں پتہ لگ سی کہ تیرا دل ہن لگا ہے تو ہن کیڑے پاسے مائل تھیندا ہے. موبائل تیرے کولے، پیکج تیرا لگا ہویا ہے، نیٹ تیرا کھلا ہویا ہے، تے اکلا تو بیٹھے ہور تن دیکھن والا کوئی نہیں. اطلب قلبک عند ثلاثت مواضع. وقت پتہ لگ سی کہ کیڑی شے دے دیں تے کیڑی شے نہیں دے دا. وقت پتہ لگ سی کہندے نال گال کر دیں تے کہندے نال نہیں کردا. وقت پتہ لگ سی کیڑے پاسے اس موبائل تے فون نو استعمال کر دیں تے کیڑے پاسے نہیں کردا. فی خلوت، فی خلوت، فی خلوت، علیحدگی دے اندر بھی پتہ لگ ویسی تیرے دل دا رجحان کیڑے پاسے. اگر تو اکیلا ہے تے تیرا دل غلط پاسے، تیرا دل برائی والے پاسے، تیرا دل 2 نمبر چیزاں والے پاسے اگر مائل تھیندا ہے، وہ تینوں اپنے دل دی صفائی دی ضرورت ہے. تے اگر علیحدگی دے اندر ہوویں تے وقت بھی تو ٹھیک ٹھاک بیٹھا رہویں، وہ تیرے دل نو صفائی دی ضرورت کوئی نہیں، بلکہ تیرا دل صاف شدہ ہے. یہ مسئلہ آ گیا. پہلا اطلب قلبک عند ثلاثت مواضع. ترائے مقام تے تینوں پتہ چل ویسی کہ تیرا دل کنجے. فی ہیں جی خلوت، خلوت دے اندر. فی مجالس ذکر، ذکر دی محفل دے اندر پتہ لگ ویسی کہ تو کیا دیں ختم تھی وے یا چلے. تے تیسری کیڑی چیز ہے عند سماع القرآن، قرآن سن دے وقت. اس واسطے تراویح دے اندر یا قرآن پڑھدا پیا ہے، اگر اکلا تراویح پڑھدا پیا ہے، قرآن پڑھ دے وقت یا قرآن سن دے وقت، چاہے سورتن وہی تو قرآن ہے، تے چاہے ٹھیک ہے کہ نہیں جی منزل ہے وہ بھی قرآن ہے. اگر سن دے وقت تیرا دل لگا ہوا ہے کہ پڑھدا رہے تے میں سندا رہواں، پڑھدا رہے تے میں سندا رہواں، وقت تیرا دل صاف ہے، ستھرا ہے، شفاف ہے. یہ آپ صلی اللہ علیہ وسلم نے ایک پیمانہ دسا دیتا. دوسرا حضور صلی اللہ علیہ وسلم نے فرمایا دل دی صفائی، دل دی صفائی. اکے دل دی صفائی اکے رمضان شریف دے اندر آداب کیڑی شے اکے تجارت. تجارت رمضان شریف دے اندر جڑا بندہ سودا فروخت کردا ہے، بات بھی دیکھنا پوسی. تجارت دے آداب حضور صلی اللہ علیہ وسلم دی احادیث طیبات جڑے اخذ کیتے گئے انہاں دے وچ فرمایا کہ 10 حصے اللہ تعالیٰ نے کل رزق دے معین کیتے 10 حصے تے 10 حصاں دے وچوں 9 حصے اللہ تعالیٰ نے کام وچ رکھن. جس نو تو تجارت بھی آکھ سکدا ہے، کام بھی آکھ سکدا ہے، مزدوری بھی آکھ سکدا ہے. 9 حصے اللہ تعالیٰ نے رزق دے کام وچ رکھن تے ایک حصہ اللہ تعالیٰ نے پیا پھیلا دیتا ہے. وہ تن کہیں پاسوں بھی مل سکتا ہے کام کیتے بغیر. ایک حصہ تے کام دے وچ اللہ تعالیٰ نے 9 حصے رکھن. ہن بندہ حد حرام تھی ونجے تے کام نہ کرے تے 10 تے 11 تے 12 بجے اٹھیچے تے وقت آکھے کہ رزق دی تنگی ہے، میں مقروض ہاں، میرا بڑا مسئلہ اوکھا ہے. تو فرمایا کہ اے کیا جی اللہ تعالیٰ نے کام میں 9 حصے رکھن. تو دیکھ اپنا محاسبہ کر کام کریں دا ودا یا نہیں. اگر تو کام نہیں پیا کریں دا تو وقت 9 حصہ تو محروم ہے. بس ایک حصہ بچہ ہویا ہے جڑا پوری دنیا نو ملنا ہے تے اسے دے وچ تینوں کوئی چکا پھکا مل ویسی، ورنہ 9 حصہ تو محروم تھی گیا ہے. اس واسطے حضور نے فرمایا کام کر، کام کر. تے کام کیڑا کر، کام کیڑا کر اکے جائز کام. ہاں جائز کام کر. سمگلنگ نہیں کرنی، بلیک میلنگ نہیں کرنی، 2 نمبری نہیں کرنی، غلط چیز نہیں کیا جی خرید فروخت کرنی. فرمایا جائز کام، جائز کام، جائز کام. 9 حصے اللہ تعالیٰ نے اس دے وچ رکھ دیتے.
تے فرمایا تجارت دے آداب دے وچوں کہ وے کہ تجارت دے ذریعے دے نال دین دے اسلام پھیلے کہ کنیا کہ تجارت دے آداب دے وچوں پہلا ادب وے کہ جلے کوئی چیز ویچن لگتا اس دا عیب ظاہر کر، عیب ظاہر کر، یہ پہلا سودے دا۔ تے دوجی چیز کیڑی ہے کہ جلے کوئی چیز ویچن لگتا اس دے وچ نفع کم گھن، تھوڑا نفع تھوڑا گن۔ دو تے تیسری چیز کہ کہ جلے کوئی چیز سودا ویچن لگ تا سچی قسم بھی نہ کھا، ترائے یہ حدیث شریف ہے۔ تے چوتھی چیز کیڑی ہے کہ جلے کوئی سودا ویچن لگ تا اس لے رسول اللہ دی ذات دے ہوتے درود و سلام نہیں پڑھنا، درود نہیں پڑھنا، اے میں بھلا نہ بلکہ حدیث نہیں آ رہے درود پڑھنا نا جلے سودا ویچن لگ تے سودے دی خرید و فروخت پہ تھیندی ہوئے بسم اللہ تا پڑھ سکتے ہیں، اعوذ باللہ بھی پڑھ سکتے ہیں، لا حولا بھی پڑھ سکتے ہیں، یا حیو یا قیوم بھی پڑھ سکتے ہیں، یا سلام بھی پڑھ سکتے ہیں، یا رؤوف بھی پڑھ سکتے ہیں، یا وہاب بھی پڑھ سکتے ہیں، یا رزاق بھی پڑھ سکتے ہیں، اللہ دی اسماء جلالیہ تے جمالیہ پڑھ سکتے ہیں، لیکن درود شریف نہیں پڑھنا، درود شریف نہیں پڑھنا۔ اس واسطے کہ درود دے آداب دے وچ نہیں کہ سودے دی خرید و فروخت پئی تھیندی ہوئے تے محمد الرسول اللہ دی ذات تے درود پڑھی دا پیا ہوئے، جلے حضور دی ذات دے تے درود پڑھیں اس لے محو ہو کے مصروف ہو کے نہیں پڑھنا بلکہ مست ہو کے پڑھنا ہے، محبت دے وچ آ کے پڑھنا ہے، عشق دے وچ آ کے پڑھنا ہے، عقیدت دے وچ آ کے پڑھنا ہے، عقیدہ دیکھ پڑھنا ہے۔ اس واسطے پیر صاحب بول گیا زمین چاند ستارے سلام کہتے ہیں، زمین چاند ستارے سلام کہتے ہیں، زمین چاند زمینی چاندنی ستارے سب سلام پڑھ دیں، سب سلام پڑھ دیں، تو بھی پڑھ سکتا ہے لیکن سودا ویچ دے وقت درود نہیں پڑھنا۔ جدہ محبوب علیہ الصلوۃ والسلام سودا ویچ دے وقت منع کر سکتے ہیں، یہ توجہ طلب گالیا، سودا ویچ دے وقت منع کر سکتے ہیں کہ درود نہ پڑھائے، اس واسطے کہ اس لئے ٹھیک نہیں۔ تے اگر اذان دے اگو پچھوں درود پڑھنا منع ہویا تو اللہ دا نبی اس لئی تو منع کر سکتا آئی، اس لئی تو منع کر سکتا آئی۔ یہ لئے ممانعت دی لسٹ منع کرن والی گفتگو اور ممانعت دی ترتیب نمبر شمار شروع ہے تو حضور صلی اللہ علیہ وسلم دسا دیتا، جگہ پاک نہ ہوئے درود نہ پڑھیں، جسم پاک نہ ہوئے درود نہ پڑھیں، کپڑا پاک نہ ہوئے درود نہ پڑھیں، تے سودا پیا ویچ دوں میں درود نہ پڑھیں، بیت الخلال پاسے ویندہ پیوں میں درود نہ پڑھیں۔ تے فرمایا اذان تو اگے پیچھے بھی تا آگ سکتے ہیں، اذان تو اگے پیچھے درود نہ پڑھیں۔ یہ لے اے ساریاں چیزاں اللہ دے نبی نے شمار کرا چھوڑیاں ہیں، فقہاء، علماء، مشائخ، بزرگان دین، تو اے چیزاں کیوں نہیں شمار کرائیاں کہ اذان تو اگے پیچھے ہی درود نہ پڑے، درود نہ پڑھیں۔ معلوم ہویا اذان تو پہلے تے بعد منع کوئی نہیں، اگر منع ہوئے آتی اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم ضرور منع فرما چھوڑنا۔ سبحان اللہ۔ زمین چاند ستارے سلام کہتے ہیں، زمین چاند ستارے سلام کہتے ہیں، یہ کس کا نور نظر آ رہا ہے دریا میں، سمندروں کے کنارے سلام کہتے ہیں، وہ سمندروں کے کنارے سلام کہتے۔ نصیر نام جب آتا ہے ان کا ہونٹوں پر،
نصیر نام جب آتا ہے ان کا ہونٹوں پر تو وقت درود پڑھتے ہیں سارے سلام کہتے ہیں درود پڑھتے ہیں سارے سلام کہتے ہیں۔ حضرت بلال اذان پڑھی، کانا یاقفو علی باب النبی بعد الاذان فقال الصلاۃ والسلام علیک یا رسول اللہ۔ حضرت بلال تنویر الحوالق فی شرح موطا امام مالک اس دی حدیث ہے کہ حضرت بلال کانا یاقفو، اے عربی دے لفظ میں پڑھدا پیاں، کوئی انجن آ کے بھئی آپ تو سب بیان کیتا ہے، نہیں، اختراعی نہیں، من گھڑت نہیں، خود بنائی ہوئی نہیں، حضور صلی اللہ علیہ وسلم دا صحابی حضرت بلال اذان جلے پڑھیا کانا یاقفو کھڑو ویندا ہائی اللہ باب النبی، حضور صلی اللہ علیہ وسلم دے دروازے دے سامنے، جتے حضور بیٹھے ہوئے نا تے دروازے تے سامنے بندہ کھڑو ہوئے تے وقت مسلح والا بندہ نظر آندا ہے تے سیڈاں دوتے ہے تے وقت نہیں آندا، درمیان ہور مسجد دیاں دیواراں تے کونے تے پلر آ ویندے سامنے کھڑے ہو کر اللہ باب النبی، نبی کے دروازے پر جس دروازے سے محمد مصطفیٰ کا چہرہ وضحا نظر آ رہا ہوتا تھا، فقالا تے حضرت بلال بعد الاذان، اذان تو بعد اچھے آواز نال پڑھدا آئی الصلاۃ والسلام علیک یا رسول اللہ۔ اس واسطے اللہ دا نبی اگر اتھے منع کر سکدا ہے کہ سوتے دے وقت درود نہ پڑھیں تو اتھے ہی منع فرما سکدا ہے۔ تو فرمایا مسئلہ کیڑا بیان تھیندا پیا ہے کہ عیب ظاہر کر کے ویچ ایک تے دوجا اے حلال کام میں، حلال تجارت اے چیزیں عیب ظاہر کر کے ویچ ایک، بیا سچی قسم نہ چاہ، دوں نفع تھوڑا گن، ترائے درود نہ پڑھ، چار، چلو چوتھی چیز تراہ گئی وہ تا بندے مسیتاں دے وچی تے اگے پیچھے ہی درود پڑھنا چھوڑ گئے ہیں، کوئی چند بندے بچے ودے ہیں جنہاں نو ٹائم ہی نہیں لگدا، کوئی پڑھا تا 8-10 بار پڑھ چھوڑا، کثرت درود دی کثرت لوگ کیا جی وہ ترک کر چکے ہیں، اس واسطے بے برکتی آ گئی ہے تے کچھ پڑھن والے ہیں وی صحیح، انہاں دے سر دے اوتے اے کم چلدا پیا ہے، کچھ پڑھن والے ہیں نہیں صحیح، ساری اجا ختم نہیں تھے، انہاں دے سر دے اوتے جہان وسدا پیا ہے۔ لیکن پہلیاں ترائے چیزاں تے غور کر، آج بالکل برعکس تھی گئی ہے۔ حضور فرمایا سچی قسم بھی نچا، آج سودا وچین دے لوگ جھوٹیاں قسم چیندا پیا ہے، تے حضور تو سچی بھی منع کر گئے۔ ایک دوجا فرمایا کہ نفع تھوڑا گھن، دور حاضر جڑا حال تھیندا پیا تھان پتہ ہے، نفع زیادہ گھنیدا پیا ہے، دو تے تیسرا آپ نے فرمایا عیب ظاہر کر کے ویچ، اس سودے چ اے عیب ہون عیب ہووے تا عیب ظاہر نہیں کیتا ویندا، عیب چھپا کے ویچا ویندا ہے۔ ہن بالکل برعکس تھی گیا کم، اللہ دے نبی نے فرمایا تجارت تاں جائز ہے، اے سودا ویچنا تاں جائز ہے، دکانداری کرنا تاں جائز ہے کہ قسم نہ چاہ، نفع تھوڑا گن، عیب ظاہر کر، اگر عیب ظاہر نہ کرے سے قسم جھوٹی تے بھاویں سچی جیسے تے پھر فرمایا نفع زیادہ گن سے تو وقت اس دے وچ تھوڑا بہو نہیں بلکہ بہو زیادہ او دے وچ ہے جی کھوٹ رل ویسی، وقت ساری دی ساری او حلال نہ ہو سی، اس وچ کھوٹ مکس تھی ویسی، وقت سونا کھوٹ والا ہووے اس دا وقت مقام بھی دیکھ تے کھرا تے سچا تے خالص سونا ہووے وقت اس دا درجہ بھی دیکھ۔ اس واسطے رزق تاں خالص تھی سی جو فرمایا اے آداب تجارت تیرے کل موجود ہیں۔ اگے حضور صلی اللہ علیہ وسلم نے فرمایا اچھا تے اے آداب رمضان کہ رمضان شریف دے اندر بھی تے اگے پیچھے بھی آداب تجارتیں ہونے چاہیے، دو تے تیسری کیویں کہ تیسرا انسان دا دل صرف اللہ لے پاسے رجوع کرے، صرف ایک اللہ لے پاسے رجوع کرے،
بزرگان دین انبیاء کاملین انہاں دا وسیلہ برحق ہے کہ بزرگ دا وسیلہ بھی تو پیش کر سکتا ہے اس سے ممانعت نہیں لیکن منگنا کہندے کول ہے وہ صرف اللہ کول ہے سوال کہندے کول کرنا ہے وہ صرف اللہ کول کرنا ہے فرمایا رمضان شریف دے وچ اللہ دی رحمت نیڑے ہوندی ہے و تو اللہ تعالیٰ کول منگ سے تے جلتی تینو میسر آوے سی جلتی میسر آوے سی کہ بزرگ دا وسیلہ پیش کر سکتا ہے غوث جلی دا کر گولے دے مہر علی دا کر کہ سید دا کر کوٹ کمالیہ دے خواجہ خواجگان خواجہ محمد خاستہ نور او بھی اچھی ہستی ہائی اس دا وسیلہ پیش کر جبی دی بادشاہ میاں حیدر علی شاہ دا وسیلہ پیش کر کوئی ممنوع نہیں پیر سیال دا کر پیر سواگ دا کر پیر بارو دا کر اللہ دے کہ فقیر دا کر اگر لگا کہ سیاسی کل وان لگا کہ بندے کل وان وات تیرا کام تے اگر کوئی سفارشی گھن کے ویسے تو وات کام کنیے تھی سی فرمایا اللہ تبارک و تعالی دی بارگاہ دے وچ اگر ایک آدمی ونجے اس دا بیا مسئلہ ہے تے اگر نال نبی گھن کے وسی ولی گھن کے اللہ دی برگزیدہ ہستی دا وسیلہ گھن کے ونجے تو وقت اس دی دعا دی قبولیت تے اجابت دے زیادہ چانسز بڑھ ویندن اس آستے کہ تو میرے کول او گھن کے ہستی آیا کھڑوتا ہے کہ جس ہستی نو اللہ تبارک و تعالی نے قبولیت دے تاج دے نال نواز چھوڑا ہے اس واسطے فرمایا اگر بندہ دل دی لو ایک وحدہ لا شریک نال لاوے ایک اللہ نال تو فرمایا کہ ڈیمبو تے دوسرا پروانہ انہاں دے وچ مقابلہ لگا ڈیمبو آکا میں شمع دا زیادہ عاشقاں تے پروانے آکا میں زیادہ عاشقاں پروانے آکا میں ڈیمبو آکا میں واقعہ تو بعد نتیجہ دیکھنا پوندا ہے چھڑا واقعہ نہیں سننا پوندا ڈیمبو آکا میں عاشقاں پروانے آکا میں عاشقاں خیر پروانے آکا بھئی نہیں کریں دیا ہیں آج رات پتہ لگ ویسی جتنیاں اس محلے دے وچ شمعاں ڈیوے اس محلے دے وچ روشنن تو بھی شمار کر تے میں بھی شمار کرے ساں گن ساں پتہ لگ ویسی فجر تو گن کے آ اس محلے چتنے ڈیوے بلدے پین آج رات تے میں بھی پتہ کر کے آساں کہ اس محلے دے وچ اتنے ڈیوے بلدے پین آج رات تو وقت فجر پتہ لگ ویسی جلے فجر تھئی ڈیمبو تے پروانہ جمع تھی گئے ڈیمبو نے آکا ہاں اس آکا اس محلے دے وچ ڈیمبو آکا اس محلے دے وچ 111 ڈیوے بلدے پین گھر تا زیادہ ہیں لیکن جڑے ڈیوے بلدے پین وہ 111 ہیں پروانے آکا خیر تو شمع دی محبت دے وچ جھوٹا ثابت تھی گیا ہے اس آکا کیوں میں تن گنتی کر کے دیتی ہے تے آکھے بے گنتی کر کے آ پروانے آکے اگر تو شمع دا اور ڈیوے دا سچا عاشقوں میں آ تا پہلے ڈیوے تے شمع دو تے اپنی جان دے دے میں آ دوجی شمع لے پاسے ونجے ہی نہ آج پہلے یک گیر تے محکم گیر ایک نو ناپ تے مضبوطی نال ناپ استقامت اس دے وچے کہ جیڑی شے بھی پکڑ ایک پکڑ یہ نہیں کہ کہلے کتھے تے کہلے کتھے تے کہلے کتھے فرمایا استقامت اپنے وچ پیدا کر وہ استقامت کے وے خدا وحدہ لا شریک نہ لولا اللہ تبارک و تعالی دے کولو منگ تے اولیاء تے انبیاء دے وسیلے نال منگ جلے خدا وحدہ لا شریک منگ سے تے فرمایا او منگن دے طریقے کیڑے ہیں فرمایا منگن دا طریقہ سحری دے وقت افطاری دے وقت یہ خاص الخاص اوقات رمضان المبارک دے اندر اگے پیچھے بھی مانگ سکتا ہے لیکن اے خاص اوقات اے مہینہ خاص ہے مت اس مہینے دے وچ اے اوقات خاص ہیں سحری دا مت افطاری دا اے خاص اوقات ہیں رمضان شریف دے وچ جیڑی بندہ نیکی بھی کرے اگر کوئی صدقہ کرے اس دا درجہ بھی زیادہ ہے مثلا مسجد تھوڑی ساری مسجد مکمل تھی گئی ہے تے ایک اس دا محراب ریہا کھڑا ہے یہ بھی مقصد ہے کہ محراب جڑا ہے یہ نک کے نک جی میں بندہ سارے کپڑے پائی کھڑوتا ہوئے تے اس دے نک دا مسئلہ ہوئے تو بندہ
آکھ سکتا ہے بھائی تیرے نک دا کوئی مسئلہ ہے، باقی کپڑے ساری مسجد تھوڑے تعامن نال پائی کھڑی ہے تے مسجد دا نک رہا کھڑے، مسجد دا نک رہا کھڑے، اس واسطے ساڈا تھوڑا نک کے کیا کہ اس مسجد دے نک دے بارے بھی تھوڑا جی سوچو تے فرمایا گیا ٹھیک ہے کہ نہیں جی، اس مہینے دے اندر جیڑی بھی نیکی کی دی جائے، جیڑی بھی ادا درجہ اودی فضیلت زیادہ ہے، دعا اللہ تعالیٰ کو لسا منگ دے ہیں ادا درجہ فضیلت زیادہ ہے۔ افطاری دے وقت ایک بزرگ آتا ہے، میں کشف قبور کیتا، کشف قبور، کشف قبور یہ بڑی مشکل چیز ہے، خواب دی تعبیر تے کشف قبور یہ دو چیزاں مشکل ہیں۔ کشف قبور دا معنی کیویں قبر دوتے بان کے کشف کیتا ویندا ہے تے اس قبر والے دی روح سامنے آ ویندی ہے، اس کول تو قبر دے حالات پوچھ سکدا ہے، لیکن یہ بندے تاب نہیں لا سکدے، جلے روح اگوں آندی ہے نا بندہ جڑا سامنے کھڑوتا ہوندا ہے او اس روح دے کولو پوچھن دی جرت نہیں کر سکدا، اس واسطے آتے نے مشکل ہے کوئی اے جیاں بندہ ہوئے کہ جی اپنی پاور زیادہ ہوئے او کشف قبور کر سکتا ہے، ہر بندہ کشف قبور نہیں کر سکتا، یہ برحق کے کشف قبور، برحق صوفیاء بزرگان دین اللہ والے کشف قبور کیتے، قبر دے اتے وان کے روح حاضر تھی، اس کو پوچھا، روح بولی، انہوں نے معلوم تھیا یہ کشف قبور ہے، تو فرمایا کشف قبور، اس بندے نے کشف قبور کیتا، کشف قبور، پھر آکے جلے کشف قبور بندے کیتا تے روح آ گئی، اس آکا میں تیرے کو لے گال پوچھنا چاہنا، کل میں قبرستان دے اندر ڈٹھا ہے، وہ بزرگا دا پہ ہے، میں قبرستان دے اندر ڈٹھا ہے، بڑا اہم مسئلہ ہے، میں قبرستان دے اندر ڈٹھا ہے کہ ایک گٹھڑی کھلی ہے، گٹھڑی تے ساری دیاں ساریاں روحاں دوڑ پئیاں، روحاں بھاج پئیاں اس گنڈڑی دیر تے تو عزت نال تے وقار نال تے بڑی شان و شوکت دے نال اپنی قبر دے وچ بیٹھی رہی، تو نہیں دوڑی، ساریاں دوڑ پئیاں تو بیٹھی رہی، اے میں کشف قبور کیتے تے تیرے کول پوچھنا چاہتا، اے متصوف اے صوفی اس کول پوچھدا پیا، او مسکرا پئی، اسا کا ٹھیک تے ڈٹھے آکھے وہ جڑی گٹھڑی کھلی ہے وہ کیڑی گٹھڑی آئی، کس دی گنڈڑی آئی تے روحاں کیوں دوڑیاں تے کیڑیاں کیڑیاں دوڑیاں، اس روح آکا جڑی گنڈڑی کھلی ہے وہ ثواب دی گنڈڑی آئی، جلے بندے بل جملہ عمومی طور دے ہوتے سارے قبرستان آلانو فیتا پچینن، وہ عام ثواب دی گنڈڑی آئی، تے جڑیاں روحانو پچھوں انہاں دیاں اولاداں بھول گئیاں، وہ روحاں دوڑ پئیاں کہ چلو کہیں نہ کہیں پاسوں تا کوئی حصہ ثواب دا سادے ہاتھ آ گیا، دوڑ کے وہ گنڈھڑی دیر گئیاں تے اے روح تو کیوں نہیں دوڑی، اسا کا میں نو ضرورت دوڑن دی نہیں، اس واسطے کہ میرا ایک نیک بیٹا، بیٹے تا ڈھگ گئن لیکن ایک بیٹا اے جے ہیں کہ جڑا رمضان المبارک دے اندر افطاری دے وقت، روزانہ افطاری دے وقت میں نو فاتحہ خانی پچھیندہ رہندا ہے، او فاتحہ میرے ہوتے کافی تے شافی ہو ویندا ہے، میں نو دوڑن دی ضرورت نہیں پوندی۔ ہن محاسبہ کر کیڑے کیڑے پیو نو بھلی بیٹھن، کیڑے کیڑے ماں نو یاد رکھی بیٹھن بوقت افطاری، اگر تو چاہتا ہے کہ تیری ماں دی روح نہ دوڑے، تیرے باپ دی روح نہ دوڑے اگر فوت شدہ ہے، تو پھر حضور صلی اللہ علیہ وسلم دے اس محب نے، اس عاشق نے، اس صوفی نے، اس بزرگ نے مکھ کاٹ کے رکھ دیتا ہے، اسا کہ افطاری دے وقت تو میں پہلے آکے بہو اہم مسئلہ ہے، افطاری دے وقت میں بندہ انتظار چوندہ ہے کہ نہ گو دی آواز آوے، کہ نہ سیرن دی آواز آوے، روزے دار، روزے دار کھوجے اداران دی گل نہیں، روزے دار جی میں انتظار چوندہ ہے کہ نہ ہیں جی اعلان تھی وے، کہ نہ آواز آوے کہ روزہ افطار ہو گیا ہے، افطار ہو گیا ہے، فرمایا جی میں تو انتظار چ بیٹھا ہونا ہے روزے دے افطاری دے آواز دی، سائرن دے آواز دی، سپیکر دی آواز دی، فرمایا ساری دیاں ساریاں روحاں قبرستان دے اندر او انتظار چونیاں کہیں پاسوں تا کوئی فاتحہ خانی تے ثواب آویا، کہیں
پاسو تا فاتحہ خانی تے ثواب آویا. اس واسطے فرمایا افطاری دے وقت منتظر، افطاری دے وقت منتظر، روح منتظر رے منتظر رے منتظر رے کہ جی میں تو آدھا ہے روزہ چھٹے ہا. فرمایا اس بزرگ نے کہ او روح قبرستان چاندی ہے کداؤں تا ثواب آوے ہا، کداؤں تا ثواب آوے ہا. جی میں ہیں جی موسم ابر آلود ہوئے تے دیر تھی ونجے دیر تو ولا ولا گھڑی دیر دے دیں یار کے ہے یار کے ہے اتھے دیر تھی دیئے تے او بھی آدھیے کے ہو گیا ہے بیٹا بھول گیا اس نو گھٹی میں دیتی اس دی تربیت میں کی تھی اس دی تعلیم دی اخراجات میں کی تے اس دی شب و روز دی زندگی تے نظر میں رکھی تے ہون بھول گیا او انتظار چراندہ ہے. فرمایا کہ ہیں جی میں نے کچھ دنوں تو بعد وات کشف قبور کیتا. یہ اصل تو ہن مسئلہ ہے. وات میں کشف قبور کیتا تے وات میں ڈٹھا گنڈڑی کھلی تے سارا نالوں پہلے اوہ روح دوڑی جڑی پہلے میں ڈٹھی آئی کہ نائی دوڑ دی بیٹھی رہی آئی. ہن گنڈڑی کھلی ہے رمضان المبارک دے اندر کچھ سالاں تو بعد تے وات میں کشف قبور کیتا تے وات اوہ روح سارا نالوں پہلے دوڑ پئیے. میں سوال کھڑا کر دیتا میں نو سمجھ نہیں آئی آج تو کئی سال پہلے میں ویکھے آئی کہ تو نائیں دوڑ دی تے ہن سال کئی گزر گئے ہن دوڑ پئیں ہن وجہ کے وے کہ میرا بیٹا جڑا بوقت افطاری میں نو یاد رکھدا آئی اس سال میرا بیٹا فوت ہو گیا ہے. ہن پچھوں ہور درجہ تے ثواب پچاون والا کوئی نہیں. ہن میں بھی دوجاں دے فیتے دی محتاج ہاں میں بھی دوسروں دے فیتے دی محتاج ہاں میں بھی دوسروں دے فیتے دی محتاج ہاں. فرمایا دوڑی تے او بزرگ آدھا ہے میں آکا کشف قبور غلط بھی ہو سکتا ہے یہ میں خواب بھی غلط ہو سکتا ہے. کوئی شیطانی خواب کوئی نفسانی خواب کوئی اندر دا خواب کوئی باہر دا خواب انہیں میں کشف قبور دے وچ بھی مغالطہ لگ سکتا ہے. میں نے پتہ کیتا اس دے بیٹے دا گھر وان کے کیونکہ اللہ دا بزرگ آئی نا وہی توڑ پہنچا ہے. میں گھر وان کے پوچھا ہے کہ اس دا بیٹا آکے او حق ہو گیا ہے فوت ہو گیا ہے. میں آکا میرا کشف قبوری سچ ہو گیا ہے میرا کشف قبوری سچ ہو گیا ہے. تو اس واسطے فرمایا افطاری دے وقت والدین دیاں روحاں خاص الخاص کس دے وچ ہوندیاں. فرمایا او خاص الخاص توجہ دے وچ ہوندیاں اور انتظار دے وچ ہوندیاں. اور فرمایا کہ آپ صلی اللہ علیہ وسلم نے کہ قرب خدا دے وچوں ایک اے چیز بھی ہے اعتکاف جڑا 20 رمضان المبارک نو اگوں انشاءاللہ شروع تھی سی 20 رمضان المبارک نو اعتکاف 20 رمضان المبارک سنت موقدہ علی الکفایہ. اگر محلے دے وچ کوئی بندہ نباسی کہ مسجد دے وچ تو سارا محلہ گناہگار ہو سی اگر کوئی بہ گیا تو سارا ثواب ملدا رہے ویسی. اس واسطے ایک بزرگ تا آدھا ہے کہ میں آدھا وہ بزرگ آدھا ہے میں آدھا کہ اللہ دے گھر دے وچ ایک بندہ نہ باوے بلکہ میں آدھا ہر گھر دا بندہ باوے ہر گھر دا ایک بندہ اعتکاف تے باوے. اگر کوئی اعتکاف دا خواہش مند ہے تو انشاءاللہ تھوڑے کو اس مسجد دے وچ بھی اجتماعی اعتکاف ہو سی حسب معمول سحری افطاری قیام توام مسائل وہ بھی اتھے کیا جی اعتکاف کر سکتا ہے. تے کوئی اپنی مسجد وچ پاونا چاہوے وقت بھی ثواب تو محروم نہ راسی. حضور نے فرمایا 2 حج تے 2 عمرہ دا ثواب اعتکاف والے مل سی. اور اعتکاف والا اس وقت اعتکاف کردا ہے گویا جی میں کوئی بندہ کہندے بوہے تے وان کے باہے تھی وے تے اس نو آ کے میں نہ اٹھی دا او تک جڑ تک میرا کم نہ تھی سی. فرمایا اس اعتکاف دی تشبیہ اور اعتکاف دی تمثیل اور اعتکاف دی مثال بزرگان دین اس نال دیتی ہے کہ جی میں کوئی بندہ کہندے بوئے تے وانی کے باہے تھی دے آتے کام کرتا اٹھی ساں گویا بندہ اللہ دے بوئے تے آ کے باہ گیا ہے. یا اللہ معاف کرتا اٹھی ساں یا اللہ قبول کرتا اٹھی ساں یا اللہ معافی دیتا اٹھی ساں. اعتکاف ایک ایسی شے ہے گویا بندہ اللہ دے بوہے دو تیوانی کے باہے گیا ہے. فرمایا اعتکاف اس دا معنی کے وے اپنے آپ نو روکنا. کس تو روکنا؟
اپنے آپ نو خواہشات تو روکنا، اپنے آپ تو لذات تو روکنا۔ خواجہ شاہ سلیمان توسوی اے حضرت پیر سید میر علی شاہ صاحب کل اس سے دا کہ آئی فیض آئی، بزرگان دین دے اپنے اپنے ایام ہوندے جی میں انشاءاللہ اگلے جمعے دوتے سالانہ جلسہ دستار فضیلت اور عرس شریف دی محفل ہو سی انشاءاللہ بوقت جمعہ۔ آپ بھی تے اپنے سنگتیاں ساتھیاں نو بھی نال لے کے آسو، یہ جیاں محفلاں دے وچ شرکت کرنا باعث ثواب ہوندا ہے۔ جمعۃ الوداع ہوتے انشاءاللہ اگلے جمعے تے 23 رمضان حضرت شاہ سلیمان توسوی اس دے کول پیر میر علی شاہ صاحب دے کول شاہ سلیمان توسوی دا فیض آئی سیال شریف دے واسطے نال۔ حضرت شاہ سلیمان توسوی کول کہیں پوچھا جنت کتنی دور ہے؟ شاہ سلیمان توسوی آکھا 2 قدم۔ جنت کتنی دور ہے؟ آکھا 2 قدم ہے۔ آکھا او کنye؟ آکھا پہلا قدم نفس تے رکھ تے دوجا قدم تیرا جنت دے بوہے تے وانج لگ سی جی۔ پہلا قدم نفس تے رکھ تے دوجا قدم جنت دے بوہے تے ویسی جنت 2 قدم ہے۔ آکے وقت یہ تا کام اوکھا ہے، آکے یہ تا گالے تین تا پہلے سمجھے بے 2 قدم ہے، لیکن نفس تے ہوتے قدم رکھنا اوکھا ہے۔ نفس نے تیرے کو لوں طلب کی دیئے کسے شے دی تو اس نو نڈے، نفس آدھے چوکھا کھا تو تھوڑا کھا، نفس آدھے عید دے موقع دوتے فلانی جھا دوتے سیر سپٹا تے وان تو نوان۔ اے نفس دوتے قدم ہے، پہلا قدم نفس پر ہوگا، دوسرا قدم خدا کی جنت کے دروازے پر ہوگا۔ نفس تینو آکے نماز نہ پڑھ تو پڑھ، نفس تینو آکے کلینہ تے پڑھ صفحہ تے نہ پڑھ، تیرے ریشمی گودے خراب تھینن، تو نفس تے قدم رکھ کہ میں تو پہلے بزرگان دین جنہاں نمازاں پڑھیاں نا، حضرت امام حسین نے انہاں کس تے پڑھیے؟ قالین تے نہیں پڑھی، صف تے نہیں پڑھی، مسلح تے نہیں پڑھی، جا نماز تے نہیں پڑھی۔ امام حسین امام علی مقام نے اگر نماز پڑھیے تا تپ دیئے ریت تے پڑھیے۔ آج تیریاں میڈیاں نمازاں دا ذکر نہیں تھیندا پہ آپ اس واسطے کیا سا آرام پراست تھی گئے ہیں، قالینہ دے تقاضے کر دے ہیں، سکون دے تقاضے کر دے ہیں۔ حضرت امام علی مقام امام حسین رضی اللہ تعالی عنہ نازاں دا پلہ ہویا ہائی، نخران دا پلہ ہویا ہائی، محمد مصطفیٰ دی گود چباہمنا لہائی، تو دھپتے پھرانا لائے، گلیاں تے کھرومنا لائے۔ حضرت امام علی مقام امام حسین اتنے ناز نخرے دا پلہ ہویا ہائی، لیکن نماز دی وچ جتنی مشکل آئیے قبول کی دیئے۔ اس واسطے اللہ تبارک و تعالیٰ نے حسین نو جنت دے جوانہ دا سردار بنا چھوڑا ہے۔ امام علی مقام امام حسین رضی اللہ تعالی عنہ نے سن سبق دیتا ہے کہ پہلا قدم نفس تے رکھ، نفس تے دوجا قدم جنت ہے۔ بزرگان دین دے اقوال سنن والے انہوں حضرت بایزید بستامی فرمایا کہ قبر نو اپنے واسطے تیار نہ کر، قبر نو اپنے واسطے تیار نہ کر، بلکہ اپنے آپ نو قبر واسطے تیار کر۔ دیکھ قبر نو اپنے واسطے تیار نہ کر، میری قبر فلانی جھانتے ہوئے فلانی جھانتے ہوئے، قبر نو اپنے واسطے تیار نہ کر بلکہ اپنے آپ نو قبر واسطے تیار کر۔ نماز، روزہ، اعتکاف، تراویح، قرآن تلاوت، صدقہ، خیرات، فطرانہ، فدیہ، دامہ۔ کتنے سالاں تو بے موسمیاں بارشاں پہ آندیاں، کتنے سالاں تو کنا اس دا بھی غور کر وجہ کے وے اللہ دے نبی نے فرمایا جس وقت تسا داما دیونا چھوڑ ویسو ویوے تو منہ موڑ ویسو اللہ تعالیٰ بے موسمیاں بارشاں دے سی۔ اے حضور صلی اللہ علیہ وسلم دی صحیح و سند حدیث ہے۔ وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔